جواب دے سکتا یا نہ دے سکتا. بی بی صاحبہ نے فرمایا کہ میں کریم آقا نے تیری رہنمائی کی تھی میں اوہ نہیں کر سکتی. فرمایا کہ کچھ تحال دسو. بی بی صاحبہ نے کہا آدھ خیرات گویا زیادہ مال دی طلب نہ کی عشق اور ایمان ہو گیا کرو. اور اگر کریم آقا دے در دی چاہتی نصیب کی گئے اگر دل دے وچ حضور دے عشق دے بھامن بن گئے اگر حضور دے نال سچی غلامی دا رشتہ پیدا کی گئے تو ایویں سمجھو تو سب کچھ کھٹ گئے. اللہ صحیح ساکو کریم آقا دا سچا غلام بڑھا رہے. اور دوستو صحابہ کرام دا جرا طریقہ ہانا زندگی گزارا انہیں دی زندگی دے وچ عشق دا رنگ نمایاں آزاد انہیں دی زندگی دے وچ عشق دا رنگ نمایاں. دوستو قرآن پاک دے وچ تھا حفاظ بھی بیٹھے علماء کرام بھی بیٹھے تھے. قرآن پاک ہے اللہ صحیح ترے انداز دینا مخاطب دیتے تیرے اہل کتاب کو مخاطب دیتے اللہ صحیح یا اہل الکتاب آختے اندھے جو اہل کتاب دے مسائل. مکہ شریف دے وچ اللہ کریم نے جس وقت آیات آئے نا انہوں اللہ سونے نے یا ایوہ الناس کر کے مخاطب دیتے جیرے اللہ صحیح یا ایوہ الناس آئیت عوام کو مخاطب دیتے ہیں. مکہ شریف دے جتنا آیت ادا دیتے ہیں یا اتنا سمجھن بھی ڈالے گئے یہ نکتے کو سمجھائے یا ایوہ الناس جیرے میرے مولا نے قرآن پاک اچھکا کے مخاطب دیتے ہیں اللہ صحیح مخاطب ہن کفار ہوئی غیر مسلمے کوئی بے ادب گستاخی کوئی اے لوگوں کر کے مخاطب دیتے اللہ صحیح اے لوگوں کر کے. قرآن پاک دے وچ وہی دفعہ اللہ صحیح یا ایوہ الناس کر کے مخاطب دیتے 10 دفعہ مکہ شریف دے وچ 10 دفعہ مدینہ شریف دے وچ اور 99 دفعہ یا ایوہ الذین آمنوا اور جس وقت یا ایوہ الناس کر کے مخاطب کیتے میرے مولا نے انہوں کیونکہ پورے انسان و انسانی نال پروردگار مخاطبہ کفار نال مخاطبہ دیوال ہودے وچ میرے مولا نے رد شرک دی گال کیتی ہے توحید دی گال کیتی ہے انسانیت دی گال کیتی ہے عذاب قبر دی گال کیتی ہے روز محشر دی گال کیتی ہے انسان دی تخلیق دی گال کیتی ہے قبر دی عذاب دی گال کیتی ہے جہنم دی گال کیتی ہے اور دے وچ سپلیمنٹری طور دے ہوتے سرکار دی رسالت دی بھی گال کیتی ہے کیونکہ مخاطب پروردگار کہندا کفار دے انہلے اللہ صحیح نے انہیں موضوعات دے زیادہ گفتگو کی تھی 20 دفعہ یا ایوہ الناس کر کے مولا مخاطب دے قرآن پاک 99 دفعہ یا ایوہ الذین آمنوا کر کے مخاطب. حضور دی مکی زندگی 13 سال دیئے حضور دی مدنی زندگی 10 سال دیئے یا میرے مولا نے مدینہ شریف صرف 10 دفعہ یا ایوہ الناس آکے مکہ شریف سے 1 دفعہ بھی یا ایوہ الذین آمنوا دیا گیا لیکن جرے ویلے پروردگار نے یا ایوہ الذین آمنوا کر کے آکے مخاطب کیتے ویلے باقی موضوعات بھی ہیں لیکن میرے مولا نے موضوع ہوئے عشق مصطفیٰ بڑھے ادب مصطفیٰ بڑھے حضور دے محبت کی گال کی تھی 99 دفعہ چلے یا ایوہ الذین آمنوا کے موضوع عشق مصطفیٰ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید
ہن جڑے ویلے یا ایھا الذین آمنو کر کے مخاطب کیتے اون لیول اتنا بھی دسے کہ میرے محبوب سدے تا انہیں دے گھر ونجو اگر وہ دعوت دے میرے محبوب دے گھر رات دیر تک نہ بہو انہیں کوئی جگہو نہ انہیں کوئی تکلیف نہ دو میرا محبوب حیا والا ہے کوئی نہ لیکن کوئی تکلیف تھی این تک بھی دسے این تک بھی میرے مولا نے دلے یا ایوہ الذین آمنو کر کے مخاطب تھے ایمان والے ایمان والے مخاطب تھے والایوی نسس میرے محبوب کو آواز بھی بلند نہ کرو اگر آواز بھی بلند کرے سو تو میں تو آدھی عمل غارت کر دے سکتا ہوں کو پتہ بھی کرنے والایوی فرمائے کہ اگر میرے محبوب کو تسا کلے ملنے تو پہلے صدقہ و خیرات کر کے بجو والایوی فرمائے کہ اے میرے محبوب اگر یہ تو اب وہ حاکم نہیں منے دے تہیدہ میرے نال کوئی تعلق ہے نہیں بل اے بھی فرمائے کہ اگر توانے کو گناہ لگتی وجہ تو میرے محبوب دی بارگاہ چھوڑو سارے دے سارے حضور دے مقام مصطفیٰ دیا جتنا آیات دے وہ سارے اللہ سے